من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شکر المباد بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله حمد و ثنا درود خاتم الانبیاء له تحیت و ثنا بعد قادر مطلق جل جلالہ عمن والہ عظم برہانہ دی پاک بارگاہ دے اندر دعا و فریاد و التجا ہے حق تعالی جل مجدہ الکریم سونا ناچیر ذکیر فقیر پر تقصیر دے دل دماغ زبان و نگاہ ذہن و ہر طرح دی غلطی خطا تو محفوظ فرماوے صدقہ مدینہ دے تائیدار محبوب خدا و اشرف انبیاء بعث الہی مالک حرد و سرا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ظلف انبرین دا نالین پاک دے تقدس دا صدقہ کلمہ حق بولنے دے توفیق نصیب فرماوے بسلسلہ یوم امام اہل سنت رضی اللہ تعالی عنہ انعقاد پذیر ہے مولا تعالی دی بارگاہ دے اندر دعا و فریاد ہے جنہ دوست اس محفل شریف دا اہتمام کیتا ہے مولا تعالی انہاں دا اہتمام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے واسطے بڑی خوشی دا باعث ہے کہ اسی انتہائی بالکل بچپنے دے اندر مولانا رضوی صاحب علیہ الرحمہ آپ سرکار دی کیسٹا سندے ہوندے سی اور نال مفتی عبداللہ صاحب علیہ الرحمہ سبحان اللہ آپ دا تذکرہ اور آپ دا ذکر خیر اور آپ دے نال کچھ خطاب دا ٹوٹا بھی سماعت کیتا سی بڑی دیر پہلا دی گل ہے تو الحمدللہ انہاں دے غالباً بیٹے دے بیٹے نا یہ آپ دے بیٹے نے مفتی عبداللہ صاحب دے بیٹے نے سبحان اللہ بڑی سعادت والی بات ہے اللہ رب العالمین جل مجدہ الکریم ایسے علماء دا سایہ سارے سرادت سلامت رکھے اور انہاں دے فیض تو سارے مستفیض ہوں دی توفیق نصیب فرماوے ساڑھے سلاف ساڑھے بزرگ جنہ اہل سنت و جماعت دی دفاع دا دنیا دے اندر کم کیتا ہے اور خصوصاً مفتی عبداللہ صاحب علیہ الرحمہ جنہ نے قصور دے اندر فکر اعلی حضرت نو عام کیتا اور اشاعت کیتی ہے انہاں دے لخت جگر تشریف فرمانے اساں بہت خوشی محسوس کر رہے ہیں اور انہاں دی آمد نے اپنے واسطے باعث برکت سمجھ رہے ہیں اللہ رب العالمین انہاں دے فیض تو مستفیض ہونے دی توفیق نصیب فرماوے ایسے علماء دا سایہ سارے سیرہ دے تے سلامت رکھے اور انہاں نو مزید تو مزید اگے دین متین دی مسلک اہل سنت دی مسلک رضا دی مسلک اہل سنت مسلک رضا ایک کوئی ہے اور اسلام ایک کوئی ہے الگ ہے نہیں ہے نہ انہوں الگ سمجھا جی الگ سمجھن دے نال بہت بڑے بڑے فتنے دا شکار ہو جاؤ گے اللہ رب العالمین مزید انہوں دفاع کرنے دی خدمت کرنے دی توفیق نصیب فرماوے میں اپنے دل دے اندر انتہائی خوشی بھی محسوس کر رہا ہوں اور اپنے واسطے باعث برکت بھی اس بات نو سمجھ رہا ہوں اور علماء بھی تشریف فرمانے اللہ رب العالمین انہاں دا سایہ ساڈے سرہ دے تے سلامت رکھے اور سانو سارے نو جوڑ کے اہل سنت و جماعت دے مسلک دی خدمت کرنے دی توفیق نصیب فرماوے اور دفاع اہل سنت اور اپنے امام اہل سنت جنہاں نے پوری زندگی مسلک اہل سنت دی ترویج دے اندر خرچ فرمائی ہے آپ دی کل زندگی دا اگر خلاصہ کڈو تو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ ایسے والے نال اگے بیان کرنا ہے آپ دی عزت و عظمت دا دفاع ہے سانو بھی انہاں دے نقش قدم دیتے چلنے دی توفیق نصیب فرماوے دنیا دے اندر انہاں دے راہ تے چلیے توفنا مسلمہ والحقنا بالصالحین دنیا دے اندر انہاں دا راہ ہوے جو ہی اساں دنیا تو جائیے رب العالمین سانو انہاں دے نال ملا چھوڑے دوستو محفل شریف امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دے شخصیت دے تعارف دے حوالے دے نال انعقاد پذیر ہے وقت میرے کو انتہائی مختصر ہے میں مختصر وقت دے اندر جناب اور کچھ نہ کچھ سمجھانا چاہنا بس دعا کرو رب العالمین میں سمجھانے دی توفیق نصیب فرماوے تو سمجھنے دی توفیق نصیب فرماوے میں سمجھا سکا میں سمجھان علی اللہ تعالی زبان نصیب فرماوے تو پھر سمجھن والا دماغ سمجھن والا دل محفوظ رکھن والا دماغ
اور اس تو بعد پھر اس نو اگے بیان کرنے والی زبان نصیب فرماوے۔ تساں میری گفتگو نو انتہائی توجہ نال سننا ہے، سمجھنا ہے، لمبیاں چوڑیاں تمیداں بننے واسطے میرے کول وقت نہیں ہے۔ اور دوسری بات یہ ہے کہ بندہ اتنا وڈا ہے، اتنا وڈا ہے، اتنا وڈا ہے کہ اون دی شخصیت اللہ حضرت علی رحمہ آپ دی شخصیت اللہ دی عزت دی قسم کر کے آنا علی وجہ البصیرت گل کر رہے ہیں، لفظی رٹی ہوئی گل نہیں بلکہ کتب دے مطالعے تو بعد اللہ حضرت علی رحمہ آپ سرکار نو پڑھن تو بعد آپ دے فتاوی رضویہ شریف اور آپ دے حالات و احوال نو پڑھن تو بعد آپ دے مکاتب و ملفوظات نو پڑھن تو بعد آپ دی علمی تحقیقات پوری طرح سمجھن جو کہ ہے ہی نہیں، مگر آپ دی تحقیقات نو کچھ نہ کچھ پڑھن تو بعد علی وجہ البصیرت گل کر رہا وا کہ ماضی قریب دے اندر ہونے والا زمانہ آپ سرکار اور آپ تو پیچھے ماضی قریب دے اندر آپ دی مثال شاید ناممکن ہے، ملن جوگی نہیں، مگر یہ ہے میری ایک بات ذہن چ رکھو، ایک بات نو توجہ نال سماعت فرماؤ۔ بندے کئی بار بہت وڈے ہوندے نے، بہت وڈے ہوندے نے، مگر انہاں دا وڈا پن انہاں دی شخصیت نو نمایاں کرن والے اگو لوگ اتنی صلاحیت والے ہوندے نہیں، اتنے قد والے ہوندے نہیں، اتنی ذہانت والے ہوندے نہیں، اتنی صلاحیت والے ہوندے نہیں کہ سمجھ کے کہ بندہ کڈے اونچے قد دا ہے، بندہ کڈی اونچی شان دا ہے تے لوگاں دے سامنے پیش کر سکن۔ افسوس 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 اللہ حضرت علی رحمہ آپ سرکار اپنے زمانے دی بے مثال شخصیت ہون دے باوجود ایک پریشانی ضرور لاحق ہے، ایک المیہ ضرور ہے کہ اے بندہ اس زمانے دے اندر ہویا ہے، اے بندہ اس زمانے دے اندر ہویا ہے جس زمانے دے اندر ہر شے دی قدر سی، جس زمانے دے اندر جتی دی قدر سی، جس زمانے دے اندر مال دی قدر سی، جس زمانے دے اندر کپڑیاں تے گڈی دی قدر سی، جس زمانے دے اندر مال دولت سرمایہ دنیا دی زیب و زینت دی قدر ہے سی، اگر قدر نہیں سی تو قسم خدا دی کر کے آنا علم دی قدر نہیں سی، اگر علم دی قدر ہوندی اس زمانے دے اندر جس زمانے دے اندر علم دا شہرہ سی، جس زمانے دے اندر امام محمد ورگے، جس زمانے دے اندر امام ابو یوسف ورگے، جس زمانے دے اندر حافظ ابن حجر ورگے، جس زمانے دے اندر حافظ ابن کثیر ورگے، جس زمانے دے اندر حافظ جلال الدین سیوطی ورگے علماء اکابرین اس دنیا دے اندر موجود رہنے، اللہ دی عزت دی قسم ہے اگر اس زمانے دے اندر امام اہل سنت امام اہل سنت دا اگر وجود با مسعود اور باجود ہوندا پھر حالات کچھ اس طرح دے نہیں سنونے، امام اہل سنت دا نام کسی اور رنگ دے نال لکھیا جانا سی، تا کر کے عرب دے ایک عالم نے آپ دی تحقیقات نو، آپ دی کتاباں نو، آپ دے فتاوی جات نو پڑھ کے بے ساختہ آکھیا کہ زمانہ امام اعظم ابو حنیفہ دا ہوندا، امام اعظم ابو حنیفہ دے نال امام ابو یوسف ہوندا، امام ابو یوسف دے نال امام محمد اور امام محمد دے نال بیٹھن والا امام اہل سنت امام احمد رضا فاضل بریلوی ہونا۔ سمجھ رہا ہو نا میری بات میں؟ یعنی ہر شے دی قدر ہے، اگر اس زمانے دے اندر قدر نہیں ہے تو علم دی قدر ختم ہو چکی، علم دی قدر ختم ہو جان دی وجہ دے نال جو آپ کی شخصیت دا رخ ہے، جو اللہ رب العالمین نے آپ عظمت شان جلالت علم وقار تحقیقات دی عظمت عطا فرمائی ہے، قسم خدا دی کر کے نا صحیح بات ہے، علماء تشریف فرمان اس گل نو بخوبی جاندے نے، میرے نالوں بدرجہ ہزار ہا گنا بہتر جاندے نے، اللہ دی عزت دی قسم ہے ساڈے دماغ تے انہاں دی گلاں نو انہاں دی گلاں نو سمجھنا ایندے تک بھی پوری رسائی نہیں رکھدے، او بندہ کڈا اونچا ہوئے گا اور کڈا کمال والا۔ اور آپ دی شخصیت دے اتنے پہلو نے، اتنے رخ نے، اور دکھ شاید بھی ہے کہ جس رخ نو عوام دے سامنے پیش کرنا چاہیے سی، آپ دی امت نو ضرورت کہ جس زمانے دے اندر جس دور دے اندر آپ پیدا ہوئے نے، قسم خدا دی کر کے آنا یہ انہاں لوگاں دے وچوں نے جنہاں لوگاں نو رب العالمین زمانے دی ضرورت، رب العالمین نو تے کسے شے دی لوڑ نہیں، زمانے دی ضرورت دے پیش نظر پیدا فرماندا ہے۔ اگر دسیا اللہ رب العالمین دی عزت دی قسم ہے، محمد مصطفیٰ دی نبوت دی قسم ہے، اگر امام اہل سنت دا تعارف اس رنگ نال کرایا جاندا
کہ جس زمانے دے اندر امام اہل سنت آپ دنیا دے اندر تشریف لے کے آئے نے، آپ سرکار دی ولادت ہوئی ہے، آپ نے علمی جواہر دنیا دے اندر لٹا چھوڑن، اس وقت آپ دی شخصیت دی ضرورت کیا سی، امت نو حاجت کیا سی، امت نو لوڑ کیا سی؟ میں قسمیاں پہ آخنا کدے دیوبندیت کہ میں کسی تے تنقید کرنا نہیں چاہتا، اسی پگڑیاں اچھالن والے نہیں، ہاں اتنا ضرور ہے اسی اپنے اکابر دیاں پگڑیاں دا دفاع ضرور کرنا لیا۔ میرے لفظاں نو جناب نہیں سمجھو یا نہیں سمجھے؟ میں دوبارہ پھر لفظ بولنا وا، وقت میرے کول مختصر رہے، جس دے پیش نظر ہن میں گلاں بھی کافی ساریاں پیش کرنیاں نے، اون دے واسطے ایک مقدمہ بھی بنانا ہے، تیزی نال میں گفتگو کرنی ہے، جن دے واسطے ایک شے ضروری ہے کہ تساں توجہ نال میری بات نو سن دے آؤ، انشاءاللہ العزیز کوئی نہ کوئی گل پلے ضرور پہ جائے گی۔ میں گل یہ کرنا چاہتا سی کہ سونےو اسا پگڑیاں اچھالن والے نہیں ہاں، دوبارہ پھر سمجھو، اسا پگڑیاں اچھالن والے نہیں ہاں، پر اپنے اکابر دیاں پگڑیاں دا دفاع ضرور کران گے، اپنے اکابر دیاں پگڑیاں دا دفاع ضرور کران گے۔ جے کوئی آکھے امام اہل سنت دی پگڑی نو اچھالیا جائے گا، پھر یاد رکھ لے وہ اپنے اکابر نو نہیں بچا سکتا۔ اگر چاہتا ہے کہ ساڑے اکابر دے خلاف کوئی زبان نہ کھولے، خبردار کوئی امام اہل سنت دے بارے زبان نہ کھولے، اے وہ بندہ سی جنہیں دنیا دے دل دے اندر عشق مصطفیٰ دے آگ نو بال کے تے عشق مصطفیٰ دے سمندر دے دریا موج زن فرما چھوڑے۔ میں دوبارہ پھر لفظ بولنا، دوبارہ پھر میری بات سمجھ آئے گی، بات سمجھ آئے گی، اطمینان نال بیٹھو۔ گل یہ بھی ماحول ہی کچھ ایسا بن چکیا ہے کہ ہن میں گل نو سنبھالاں یا وقت نو ویکھاں، بہن کئی گلاں میرے پیش نظر نے جن دے وجہ نال مینوں کچھ گفتگو تیزی نال کرنی پے رہی ہے، چلو پھر بھی میں بات نو سمجھان دی کوشش کرنا، دوبارہ پھر گل نو سمجھو۔ بات یہ ہے ٹھیک ہے، میری بات نو سمجھو، میں اتنا بات ضرور کراں گا کہ اساں یہ بات ذہن چ رکھو، اساں کسی دیا پگڑیاں نہیں اچھالاں گے، مگر ایک گل یاد رکھ لو، ساڈے امام اہل سنت دے بارے زبان کھولی گئی، آپ نے اگر بک بک کیتی گئی، آپ نے اگر بکواس کیتی گئی، پھر یاد رکھ لون اگر امام اہل سنت تے اعتراض ہوئے گا پھر اسا حفظ الایمان بھی پیش کران گے، اگر امام اہل سنت تے اعتراض ہوئے گا پھر اسا تقویت الایمان بھی پیش کران گے، اگر امام اہل سنت تے اعتراض ہوئے گا اسا ارواح ثلاثہ بھی پیش کران گے، اگر امام اہل سنت تے اعتراض ہوئے گا اسا پھر براہین قاطعہ بھی پیش کران گے، اور دساں گے کہ امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دی پگڑی نو اچھالن والے آدھا منہ تے ویکھن، وہ جڑے شان رسالت دے اندر زبان کھولن والے سن وہ ساڈے اوتے اعتراض کردے نے تے ساڈے نال گلاں کردے نے۔ قسم خدا دی کر کے آنا، جس وقت فتنہ تنقیص رسالت دا، فتنہ تنقیص رسالت دا، توہین رسالت دا، گستاخی اور بے ادبی دا پیدا ہوئے، قسم خدا دی کر کے آنا بہانہ رکھیا گیا توحید دا، توحید دے بہانے دے اندر قسم خدا دی کر کے آنا اللہ دے پیاریاں نو برا بولیا گیا، اللہ تعالیٰ دے پیاریاں دے علم نو جانوراں دے علم دے نال رلایا گیا، توحید خالص دے بہانے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے علم ایک پاسے شیطان دے علم نو اضافی آکھیا گیا۔ ایسے حالات جس وقت بنے رب العالمین جل مجدہ الکریم نے اینا حالات دے اندر امام اہل سنت نو پیدا فرمایا۔ یاد رکھ لو اس دھرتی دے اندر دو شخصیات انج دیاں ہوئیاں نے جنہ دی کل زندگی صرف اور صرف حضور دے دین دی خدمت واسطے سی، ایک امام اعظم ابو حنیفہ علیہ الرحمہ اور دوسرے امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ۔ صدقے جاواں انہاں اپنی کل زندگی نبی دی عزت دی دفاع واسطے، اسلام دے دفاع واسطے، اسلام دی خدمت واسطے، دین دی خدمت واسطے صرف کر دیتی، پر زبانہ کھولن والیاں نے زبانہ کھولیاں، تان کرن والیاں نے تان کیتے، اعتراض کرن والیاں نے اعتراض کیتے، پر الحمدللہ اس طرح دے محافل دا انعقاد کرنا، اے 25 روزہ محافل اور علماء دا شریک ہونا اس واسطے ہے اسا دنیا نو دسنا چاہنے ہیں جڑا اے امام اعظم ابو حنیفہ تے اعتراض کرے گا جواب سنی پیش کرے گا، جے کوئی اعتراض امام اہل سنت تے کرے گا جواب سنی پیش کر چھوڑے گا۔
سونےو میں تواڈے سامنے کچھ نہ کچھ کتاباں میں سامنے رکھ کے بیٹھا، کچھ نہ کچھ میں تواڈے سامنے. او بندہ کیا سی؟ دیکھو میرے ورگا بہت چھوٹا جا بندہ، بہت چھوٹا جا بندہ اس شخصیت دا تعارف نہیں کرا سکتا، مگر کچھ پہلو امام اہل سنت دے میں تواڈے سامنے رکھاں گا اور سنیاں نو دعوت فکر دیاں گا. سنیو او کدھر رلدے پھردے جے؟ تساں لونڈی ماں دے پتر نہیں، دلائل دا میدان ہوئے، گالاں دا بدتمیزی دا میدان ہوئے تے پھر غیر جت جائے گا. جے اگر میدان ہوئے دلائل دا، قسم خدا دی کر کے آنا امام اہل سنت نے انبار لا چھوڑے. سمجھ آ رہی ہے یہ نہیں آ رہی؟ میں جڑی بات نو سمجھانا چاہنا بڑی توجہ اور بڑے دھیان دے نال اس نو سماعت فرمان دی کوشش کرو. ادھر دیکھو امام اہل سنت رضی اللہ تعالی عنہ جس دور دے اندر، جس زمانے دے اندر، جنہ حالات دے اندر پیدا ہوندے ان حالات دے اندر تانوں پتہ ہے حکومت کس دی ہے سی؟ حکومت ہے سی انگریز دی. اس وقت کیا ہے سی؟ حکومت کس دی سی؟ حکومت انگریز دی سی. انگریز مسلماناں نو جگہ جگہ تے آزما چکیا سی، مسلماناں دا جائزہ لے چکیا سی، مسلماناں دے ایمان نو پرکھ چکیا سی کہ سامنے سولیاں لٹکیاں ہوئیاں نے، بھاویں توپاں دے سامنے لیا کے بمب دے گولیاں دے نال اڑایا گیا، بھاویں دلی دے اندر مسلماناں دے خول نو دریا تے پانی وانگو بہا دتا گیا، پر قسم خدا دی کر کے آنا مسلمان مرنا تے گوارا کردا سی، مسلمان سوڑی تے چڑھنا گوارا کردا سی، مسلمان توپ دے سامنے کھڑا ہو کے اپنا جسم پرزے کرانا گوارا کردا سی، پر قسم خدا دی اپنا دین، اپنا ایمان، اپنی محبت مصطفیٰ، اپنا تعلق رسول، اپنا ربط رسول اس نو چھوڑنا گوارا نہیں سی کردا. ایسے حالات دے اندر علامہ اقبال علیہ الرحمہ آپ سرکار نے انگریز دی ذہنیت نو بیان کیتا، انگریز دے دماغ نو بیان کیتا، انگریز کیا چاہتا ہے. آپ نے فرمایا علامہ اقبال علیہ الرحمہ انگریز دی گل نو، انگریز دی سوچ نو، انگریز دی فکر نو آپ نے لوگاں دے سامنے پیش کیتا کہ انگریز کیا چاہتا ہے. آپ نے فرمایا انگریز یہ چاہتا ہے وہ فاقہ کش موت سے جو ڈرتا نہیں ذرا، وہ فاقہ کش موت سے جو ڈرتا نہیں ذرا، روح محمدی اس کے بدن سے نکال دو. انگریز نے جس وقت ویکھیا اے توپا تو نہیں ڈردا، اے سوریاں تو نہیں ڈردا، انہاں نو جنہ مرضی تکلیفاں دے لو، انہاں دا تعلق اپنے رسول دے نال، اپنے نبی دے نال، اپنے ایمان دے نال، اپنے خدا دے نال اتنا مضبوط ہے، اے مرنا گوارا کردا ہے، اے بھکھا رہنا گوارا کردا ہے، ہر دکھ سہنا گوارا کردا ہے. فاقہ کش موت سے جو ڈرتا نہیں ذرا، روح محمدی اس کے بدن سے نکال دو. وہ کیڑا زور ہے کہ سامنے توپ نو ویکھ کے نہیں ڈردا، او کیڑا زور ہے سامنے سولی نو ویکھ کے نہیں ڈردا. انہیں آکھیا انہاں دے سینے دے اندر روح محمدی ہے، جنی دیر تک روح محمدی ہے اونی دیر تک اساں انہاں دے اوتے غلبہ حاصل نہیں کر سکدے. جنہ دیر تک انہاں دے اندر تعظیم رسول ہے اونی دیر تک اساں انہاں تے غلبہ حاصل نہیں کر سکدے. جنی دیر تک انہاں دے دل دے اندر تعلق رسول ہے اونی دیر تک انہاں تے غلبہ حاصل نہیں کر سکدے. جنی دیر تک انہاں دے دل دا رشتہ، دماغ دا رشتہ، قلب دا رشتہ، نگاہ دا رشتہ، توسل دا رشتہ، تعظیم دا رشتہ، محبت دا رشتہ محمد مصطفیٰ دے نال جڑیا ہویا ہے، یہ محبت دا تعلق ہے، اونی دیر تک اہل ہند دے مسلمان انہاں دے ایمان دے اوتے غلبہ حاصل نہیں کیتا جا سکدا، انہاں دے اوتے حکومتاں مستحکم نہیں ہو سکدیاں. اللہ دی عزت دی قسم ہے انہاں حالات دے اندر انہاں نے جدوں ویکھیا کہ مسلمان دے دل دے اندر اے نبی دی محبت ہے، دوسرا اے موت نال پیار نہیں کردا، اے جہاد دے نال محبت رکھدا ہے، اپنے نبی تو جان قربان کر چھوڑنا، اپنے نبی تو جان فدا کر چھوڑنا پرواہ نہیں کردا. کیوں نہ ہوئے انہاں دے دل دے وچوں جذبہ جہاد ختم کر دتا جائے، انہاں دے دل دے وچوں تعلق رسول ختم کر دتا جائے، انہاں دے دل دے وچوں محبت رسول نو ختم کر دتا جائے. جذبہ جہاد نو ختم کرنے واسطے انہاں نے مرزا غلام احمد قادیانی نو پیدا کی تھا، اور دوسرے پاسے نبی دی محبت دا تعلق دل دماغ چوں نکالن واسطے ایسے مولویاں نو پیدا کی تھا، ایسے مولویاں نو سامنے کی تھا جنہاں نے ون سونیاں عبارات لکھ کے ساڈے نبی علیہ الصلوۃ والسلام دیاں بے ادبیاں کیتیاں، گستاخیاں کیتیاں. کسے جگہ تے لکھیا ہر چھوٹی مخلوق وڈی مخلوق اللہ دی شان دے اگے چمار نالو بھی زیادہ ذلیل ہے معاذ اللہ. کسے تھاں تے آکھیا کہ نبی معاذ اللہ مر کے مٹی دے اندر مل گئے نے،
اونا حالات دے اندر رب العالمین جل مجدہ الکریم نے امام اہل سنت نو پیدا فرمایا. امام اہل سنت نے اپنی تحقیقات دے نال، اپنے علم دے نال، اپنے عشق دے نال قسم خدا دی کر کے آنا ایسا قلم چلایا، فرمایا کل کے رضا ہے خنجر خون خارو برکبار اعداء سے کہہ دو خیر منائے نہ شر کرے. آپ نے فرمایا میرے ہاتھ دے اندر ایک قلم نہیں، ایک خنجر ہے جڑا میرے نبی دی بیعت بھی کرے گا میں قلم چلاواں گا نہیں خنجر چلاواں گا، اوندا نام صفحہ ہستی تو مٹا کے رکھ دیاں گا. قسم خدا دی کر کے آنا اعلی حضرت نے او تحقیقات پیش کیتیاں. دشمن آج بھی انگلیاں کٹ دے رہن گے پر میرے امام اہل سنت دی دتیاں ہویاں دلیلاں دا جواب نہیں دے سکدے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، امام اہل سنت. توجہ ہے نا سجنہ ذرا اخرل بولو نا سبحان اللہ. ادھر بے اخلاص سجنہ امام اہل سنت رضی اللہ تعالی رب العالمین جل مجدہ الکریم نے آپ دی ذات نو کیویں دا بنایا سی، آپ دی ذات نو کیویں دا بنایا سی. آپ دی ذات اللہ رب العالمین وحدہ لا شریک مولا دی قسم کر کے آنا وا اور نبی دی محبت دے اندر فنا ہو چکی سی، نبی دی محبت دے عشق دے اندر فنا ہو چکی تھی. ہن ان دے اوتے میں دلیلاں پیش کرنا وا اور اس تو بعد دسنا وا امام اہل سنت کون سن، آپ دا تعارف کراواں گا، آپ دی کچھ نہ کچھ تحقیقات پیش کراں گا. او سنیاں تینوں پتہ لگ جاوے گا اساں اپنے اسلاف تو کٹیج کے تا ذلیل ہو گیا. اگر ساڈے دامن دے اندر، اگر ساڈے دامن دے اندر امام اہل سنت دا ہاتھ ہوندا کدے انج رسوائیاں نہ آندیاں. اگر ساڈے ہاتھ دے اندر دامن حضرت مولانا نعیم الدین مراد آبادی دا ہوندا کدے سانو انج ذلتاں نہ آندیاں. اگر ساڈے ہاتھ دے اندر دامن مولانا حشمت علی خان شاہ شیر بے شاہ اہل سنت دا ہوندا کدے سانو انج جناب والا رسوائیاں نہ آندیاں. اگر ساڈے ہاتھ دے اندر دامن مفتی عبداللہ علیہ الرحمہ آپ ورگے علماء دا ہوندا کدے سانو انج دیاں ذلتاں نہ آندیاں. اج تھاں تھاں تے سنی جو ذلیل ہو رہا ہے، اج تھاں تے سنی جو جناب والا ایندا سر نیواں پہ رہا ہے. اے تھاں تے جناب والا سنی دیوبندی ہوندے جا رہے، سنی شیعہ ہوندے جا رہے، سنی وہابی ہوندے جا رہے. قسم خدا دی کر کے آنا وا جو ساڈے علماء نے، ساڈے اسلاف نے، ساڈے اکابرین نے تحقیقات نو پیش کیتا ہے، آپ نے علم پیش کیتا ہے، دلائل پیش کیتے نے، انہاں نو عوام دے سامنے پیش ہی نہیں کیتا گیا. انہاں دے سامنے شعر پڑے گئے نے، انہاں دے سامنے جناب والا کچھیاں گلاں کیتیاں گئیاں، من گھڑت واقعات سنائے گئے. ان عوام دا ذہن بن گیا انہاں کول دلیل نہیں ہے. قسم خدا دی کر کے آنا میں اگے جا کے بیان کراں گا. ساڈے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دے کولوں سوال ہویا، آپ دے کولوں سوال ہویا نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار نو دافع البلا حاجت روا مشکل کشا آخرا جائز ہے یا نہیں. میرا امام اہل سنت صدقے جاواں آپ نے قلم اٹھایا ہے الامن والعلا کتاب لکھی ہے. صدقے جاواں حیران ہو جاویں گا 60 قرآن دی آیتاں لکھیاں نے، 300 حدیثاں لکھیاں نے، ثابت کر دیتا ہے ساڈا نبی مشکل کشا بھی ہے، حاجت روا بھی ہے. سنیا دروے قسم خدا دی کر کے آنا اگر اج اہل و سنت دے کول الامن والعلا ہوندی مولانا ایک کیویں گمراہ ہو سکدے سن کہ جناب والا مسئلہ ایک ہے حاجت روا. ساڈا نبی مشکل کشا حاجت روا ہے یا نہیں؟ جویں شعر پڑھیا جا رہا سی اعلی حضرت فرماندا ہے واہ کیا جود و کرم اے شہ بطحا تیرا، واہ کیا جود و کرم اے شہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا.
صدقے جاواں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. ادھر ویکھنا اعلی حضرت بریلوی رحمت اللہ تعالی علیہ کمال کر چھڈیے کنے وثوق دے نال کنے اعتماد دے نال آپ نے گل کیتی ہے. فرماندے نے واہ او جویں بندہ موج چا کے آکھدا واہ کیا جود کرم اے شہ بطحا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. فرماندے نے محمد دا دربار انج دا دربار ہے وہ جڑا منگن واسطے آیا ہے اے نہیں سندا نہیں میرے کول نہیں ہے اے نہیں سندا. جھولی پھیلانا اے دا کم ہوندا ہے جھولیاں بھر دینا میرے محمد دا کم ہوندا ہے. صدقے جاواں ادھر ویکھ امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 300 حدیثاں کیوں لکھیاں مولانا میں پوری سند بیان کرنا وا. میرے امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے علم الحدیث پڑھیا. شاہ آل رسول مار حروی علیہ الرحمہ آپ دے کولوں انہاں نے علم حدیث پڑھیا. شاہ عبدالعزیز محدث دہلوی علیہ الرحمہ آپ دے کولوں انہوں نے علم الحدیث پڑھیا. شاہ ولی اللہ دہلوی علیہ الرحمہ آپ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. علامہ ابو طاہر المادانی علیہ الرحمہ آپ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت ابراہیم بن حسن الشہرزوری رحمت اللہ تعالی علیہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت احمد بن محمد البدری رحمت اللہ تعالی علیہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت احمد بن علی الشناوی علیہ الرحمہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت محمد بن احمد الرملی دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. شیخ الاسلام زکریہ انصاری دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. شیخ الاسلام حافظ ابن حجر اسقلانی دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت حافظ زین الدین عراقی علیہ الرحمہ دے کولو حافظ زین الدین عراقی علیہ الرحمہ آپ سرکار نے علم الحدیث پڑھیا. شہاب الدین احمد بن ابی طالب الحجازی دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت حسین بن مبارک الزبیتی علیہ الرحمہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت عبداللہ بن عیسیٰ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت جناب والا عبد الرحمن بن محمد بن مظفر داودی علیہ الرحمہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. علامہ سرخسی دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. محمد ابن یوسف الفربری دے کولو علیہ الرحمہ انہوں نے علم الحدیث پڑھیا. امام بخاری اسماعیل محمد ابن اسماعیل علیہ الرحمہ البخاری دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت مکی بن ابراہیم علیہ الرحمہ دے کولو حضرت مکی بن ابراہیم علیہ الرحمہ انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت یزید ابن ابی عبیدہ دے کولو انہوں نے علم الحدیث پڑھیا. حضرت سالمہ ابن اقوا دے کولو انہوں نے علم الحدیث خود رسول اللہ دے کولو پڑھیا ہے. توجہ ہے نا سجنہ درد اوکسنل بولو نا سبحان اللہ. اے میں تیرے سامنے امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ دی حدیث دی سند بھی پڑھ چھوڑی ہے کہ میں صدقے جاواں. امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے بیان کر رہا سی کہ آپ نے الامن والاولا لکھی ہے. الامن والاولا دے اندر آپ نے 300 حدیثاں لکھیاں نے اور 60 قرآن دی آیتاں لکھیاں نے. ایڈا وڈا امام تے ایڈا وڈا ذہن رکھن والا ایڈا وڈا دماغ رکھن والا اور جناب والا اینے دلائل رکھن والا. اگلی گل کر لگیا وا توجہ نال میری گل نو سنیا جے. نبی دے پیار دے اندر کیویں مٹ گیا سی نبی دی محبت دے اندر کیویں فنا ہو گیا سی.
آپ سرکار دے کول مسئلہ پوچھا گیا ہے، میری گل نو سمجھا جے، آپ سرکار دے کول مسئلہ پوچھا گیا ہے، حضور اے زمین ہلدی ہے یا نہیں، اے زمین ہلدی ہے یا نہیں؟ میرے اعلی حضرت نے قلم اٹھایا ہے، جس سمت چل دیے ہیں سکے بٹھا دیے ہیں، میرے اعلی حضرت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے قلم اٹھایا، آپ نے کتاب لکھی الفوز المبین، الفوز المبین۔ جدو اعتراض قرآن دی آیات نو لے کے ہوئے، میرا امام دلیلاں قرآن دی آیات نال دیندا ہے، اگر جناب والا حدیثاں نو لے کے ہوئے، میرا امام حدیثاں نو لے کے دیندا ہے۔ رب العالمین نے اپنی نگاہ دے نال انہاں نو کیا علم پلا چھڑیا سی، جدوں عقلی دلیلاں دی گل آئی ہے، سائنسداناں دی گل آئی ہے، سائنسداناں نے جدوں بک بک کیتی ہے کہ زمین ہلدی ہے، میرے امام نے قلم اٹھایا، فرمایا اگو عقل والے نے، اگو یورپ دے سائنسدان نے، اور نبی دا غلام قلم اٹھا کے لکھدا ہے، فرمایا میدان چاہو اگر گل قرآن دی کرو گے جواب قرآن نال دیاں گے، اگر گل حدیث دی کرو گے جواب حدیث نال دیاں گے، اگر گل عقل دی کرو گے جواب عقل نال دیاں گے۔ آپ نے ایک دلیل نہیں، دو ترائے چار پانچ چھ دا 20 30 40 50 60 70 80 90 100 100 تے 4 یا 5 دلیلاں عقل دے نال دتیاں۔ آپ نے فرمایا جھلیو تانوں لگدا ہے زمین ہلدی ہے، زمین ہلدی نہیں، زمین رکی ہوئی ہے، زمین کھلوتی ہوئی ہے، کیونکہ مولا تعالیٰ فرماتا ہے ان اللہ یمسک السماوات والارض ان تزولا، رب العالمین فرماتا ہے اے زمین رکی ہوئی ہے، ہلدی نہیں ہے۔ آپ نے جدوں 105 دلیلاں پیش کیتیاں نے جھلیا، تیرا ایڈا بڑا امام ہے، ایڈا علم والا امام ہے، ایویں ترلدا پھرنا ہے، ایویں جناب والا تکے کھانا پھرنا ہے تے ایویں پریشان ہو جانا ہے، سنیاں کول دلیلاں کو نہیں، سنیاں کول دلیلاں کو نہیں، سنیاں کول دلیلاں کو نہیں، نا نا یہ درویش میرے امام نے 105 دلیلاں دتیاں نے۔ آپ نے پھر اگلی جیڑی گل کی تھی جن دے نال کلیجہ باہر آ جاندا ہے، جتھوں پتہ لگدا ہے اے نبی دے پیار دے اندر کیویں مٹ گیا سی، او نبی دی محبت دے اندر کیویں فنا ہو گیا سی۔ امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 105 دلیلاں دتیاں، آپ نے فرمایا اے دلیلاں عقل والیاں واسطے سن، اے دلیلاں عقل والیاں واسطے سن، عشق والیاں واسطے ہور دلیل، فرمایا اے عقل والیاں واسطے سن، عشق والیاں واسطے دلیل کیڑی ہے؟ کلیاں بہ کے سوچیا جے، میں گل کر لگیا وا، کلیاں بہ کے سوچیا جے، قسم خدا دی کر کے آنا وا اکھاں وچوں اتھرو آ جاندے نے۔ میرے امام اہل سنت نے فرمایا اے تے عقل والیاں نو دلیلاں دتیاں نے، عشق والیاں واسطے دلیل کیڑی ہے؟ آپ نے فرمایا عشق والیاں واسطے دلیل کہ زمین ہلدی نہیں، زمین کھلوتی ہوئی ہے، زمین ساکن ہے۔ دلیل کیا ہے؟ امام اہل سنت نے فرمایا عشق والیاں واسطے دلیل ہے مدینے دا تاجدار آرام پیا کردا ہے، او زمین دی جرت کیویں ہو سکدی ہے کہ ہلنا شروع کر دے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، عشق و محبت، عشق و محبت، عشق و محبت، عشق و محبت۔ توجہ ہے نا سجنا، ذرا اوکھرل بولو نا سبحان اللہ۔ او سونے ادھر ویکھ، میں دوبارہ پھر گل کرنا وا، ذرا توجہ نال میری گل نو سمجھیا جے۔ میرے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اے زمین ہلدی نہیں، زمین ہلدی نہیں، زمین ہلدی نہیں۔ دلیلاں کنیاں دتیاں نے؟ 100 اور 100 تے جناب والا 4 اتے یا 5 اتے دلیلاں پیش کیتیاں۔ 100 تے 5 دلیلاں میرے امام نے پیش کیتیاں نے۔ میرے امام نے 100 یا 4 یا 5 دلیلاں پیش کر کے فرمایا اے تے عقل والیاں واسطے سن، عشق والیاں واسطے نہیں۔ عشق والیاں واسطے دلیل کیڑی ہے؟ وہ سنیا جے، سنیا جے، عشق والیاں واسطے دلیل کیڑی ہے؟ آپ نے فرمایا عشق والیاں واسطے دلیل ہے آ جڑی زمین ہے اینو پتہ ہے
کہ مدینے دا تاجدار آرام پیا کردا ہے اوتھے تے ابو بکر ساہ نہیں لیندا اوتھے عمر فاروق ورگے ساہ نہیں لیندے زمین حرکت کیویں کر سکدی ہے زمین ہل کیویں سکدی ہے زمین دی جرت نہیں ہے زمین ہلے زمین حرکت دے اندر آوے قسم خدا دی کر کے آنا وا ساڈا اہل و سنت و جماعت دا عقیدہ ہے میرا مدینے دا تاجدار جڑی جگہ تے آرام فرمائے اے عرش معلا نالو بھی افضل ہے جڑی جگہ تے میرا مدینے دا تاجدار آرام فرما رہا ہے اے جگہ عرش معلا نالو بھی اعلی ہے اے عرش معلا نالو بھی افضل ہے مولانا میری گل سنیا جے میں ایک پیار نال ادب دے نال دلیل عقلی پیش کر لگیا وا کہ مدینے دا تاجدار جڑی جگہ تے آرام فرمائے اے عرش معلا نالو اعلی کیوں ہے اے عرش معلا نالو افضل کیوں ہے میں دلیل دینا وا عقل دے نال سونیا ایک ہوندی ہے رہائش گاہ ایک رہائش گاہ ہوندی ہے ایک سیر گاہ ہوندی ہے او میرے نبی دا روضہ اے رہائش گاہ ہے عرش میرے مدینے دی سیر گاہ میرے مدینے دے تاجدار دی سیر گاہ ہے تے تینوں پتہ ہے مقام سیر گاہ دا بہتا نہیں ہوندا رہائش گاہ دا بہتا ہوندا ہے توجہ ہے نا سجنا ادھر ویکھنا ہن اگلیاں گلاں سنیا جے اور یہ بندہ کجدا سی اس بندے دی شخصیت نو میں تھوڑا جا تواڈے سامنے رکھنا چاہنا وا غور نال میری گل نو سنیا جے اگر علم دی گل آوے اگر علم دی گل آوے تحقیقات دی گل آوے اے بندہ جدھر بھی قلم اٹھاندا ہے انتہا کر چھڑدا ہے میں جویں گل کیتی ہے جی عقلی دلیلاں دی گل آئی ہے میرے امام نے ایک مسئلے دے اوتے 100 تو دلیلاں زیادہ پیش کیتیاں نے ادھر ویکھنا او جدوں مسئلہ بنیا میرے نبی نو حاجت روا تے مشکل کشا آکھن دی گل آئی ہے میرے امام نے 100 حدیثاں پیش کیتیاں نے تے 60 قرآن دی آیتاں پیش کیتیاں نے اگلی ایک گل میں کر لگیا وا سونےو ذرا توجہ نال سنیا جے اے بندہ کیا سی مولانا نعیم الدین مراد آبادی اور دوسرے ہور علماء اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ نو عرض کیتی گئی ہے لجپالا آ جڑیاں تساں کتاباں لکھ دیو بد مذہباں دے خلاف لکھ دیو بڑے بڑے سخت لفظ ہوندے نے بڑے بڑے کرخت لفظ ہوندے نے بڑے بڑے جناب والا شدید لفظ ہوندے نے جدوں تہاڈیاں کتاباں غیراں کول جاندیاں نے تہاڈیاں کتاباں غیراں کول جاندیاں نے غیر جدوں تہاڈیاں کتاباں نو پڑھدے نے تہاڈے خلاف زبان درازیاں کردے نے تہاڈے خلاف زبان کھول دے نے تہاڈیاں بے ادبیاں کردے نے لہذا ایڈے سخت لفظ لکھے نہ کرو لہذا تسا ایڈے کرخت لفظ نہ لکھے کرو لہذا ایڈے شدید لفظ نہ لکھے کرو میرے امام دا جواب سنیا جے میرے امام نے رو کے فرمایا یارو مینوں بھی پتا ہے اگر میں سخت لفظ لکھاں گا تے کئیاں میریاں کتاباں نہیں پڑھنیاں میرے تے دور ہو جانا ہے پر میں سخت لفظ تا لکھنا وا وہ جڑے نبی دیاں بے ادبیاں کرن والے نے گستاخیاں کرن والے نے جدوں انہاں دے خلاف سخت لفظ لکھے ہون گے انہاں نے پڑھنے نے انہاں دی توجہ مدینے دے تاجدار والے پاسوں ہٹ جانی ہے میں احمد رضا والے ہو جانی ہے انہاں گالاں کڈنیاں نے تے مینوں کڈنیاں نے انہاں برا بولنا ہے تے مینوں بولنا ہے انہاں غلط بولنا ہے تے مینوں بولنا ہے انہاں کرخت بولنا ہے تے مینوں بولنا ہے انہاں سوچنا ہے تے میرے خلاف سوچنا ہے فرمایا احمد رضا نو آدے خلاف گالاں تے گوارا نے پر نبی دے خلاف ایک جملہ بھی گوارا نہیں ہے
او سونیا یہ گل عشق تو بغیر نہیں ہو سکتی، یہ گل فنا ہون تو بغیر تشریف فرمانے میری تائید فرمان گے کہ یہ گل پیار تو بغیر نہیں ہو سکتی۔ وہ سوچتے صحیح رب نے تینوں کیویں دا امام دیتا ہے، وہ کیویں دا امام دیتا ہے، وہ ساڈے گھراں دے اندر ترجمہ کنز الایمان شریف دا ہونا چاہیے ہے۔ ہائے افسوس میرا جی کردا ہے کہ ہر گھر دے اندر فتاوی رضویہ شریف ہونا چاہیے ہے۔ فتاوی رضویہ شریف یہ کیا کتاب ہے، قسم خدا دی خیر سارے بھی رل جان آدھے سارے مولویاں دیاں کتاباں لے آون، میرے اعلی حضرت دے فتاوی رضویہ دا مقابلہ نہیں ہو سکتا۔ او میرے امام اہل سنت نے جڑا اپنی کتاب دے آغاز دے اندر خطبہ لکھیا ہے، او سونے ادھر ویکھ میرے امام اہل سنت نے ادھر ویکھ اپنی کتاب دے آغاز دے اندر جڑا خطبہ لکھیا ہے، خطبے دے اندر تانوں پتہ ہے اللہ دی تعریف ہوندی ہے، نبی پاک دی نعت تے تعریف ہوندی ہے، تعریف خدا دی کیتی ہے، تعریف محمد مصطفیٰ دی کیتی ہے۔ کتاباں 80 کتاباں دا ذکر کیتا ہے، 9 نا ذکر کیتے نے، ترائے فقہ اور اصول فقہ دیاں اصطلاحات پیش کیتیاں نے۔ آنکھوں تے تانوں سنا چھڑنا ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ امام اہل سنت نے فرمایا الحمدللہ هو الفقہ الاکبر والجامع الکبیر لزیادات فیضہ المبسوط الدرر الغرر به الہدایہ ومنہ البدایہ وإلیہ النہایہ بحمدہ الوقایہ ونقایت الدرایہ وعین العنایہ وحسن الکفایہ والصلاة والسلام على الإمام الأعظم للرسل الكرام مالكي وشافعي أحمد الكرام يقول الحسن بلا توقف محمد الحسن ابو یوسف فإنه الأصل المحيط لكل فضل بسيط ووجيز ووسيط البحر الزخار والدر المختار وخزائن الأسرار وتنوير الأبصار ورد المختار على منه الغفار وفتح القدير وزاد الفقير وملتقى الأبهر ومجمع الأنهر وكنز الدقائق وتبيين الحقائق والبحر الرائق منه يستمد كل نهر فائق فيه المنية وبه الغنية وإمداد ومراق الفلاح وإمداد الفتاح وإيضاح الإصلاح ونور الإيضاح وكشف المزمرات وحل المشكلات والدر المنتقى وجنابي المبتغى وتنوير البصائر وزواهر الجواهر البدائع النوادر المنزه وجوبا عن الأشباه والنظائر مغني السائلين ونصاب المساكين الحاوي القدسي لكل كمال قدسي وإنسي الكافي الوافي الشافي المصفى المصطفى المستصفى المجتبى المنتقى الصافي عودة النوازل وأنفع الوسائل
اسعاف السائل بعیون المسائل وعمدة الأواخر وخلاصة الأوائل وعلى آله وصحبه وحزبه مصباح الدجى ومفتاح الهدى لا سيما الشيخين الصاحبين الآخذين من الشریعت والحقیقت بکلا الطرفین والخطنین الکریمین کل منہما نور العین ومجمع البحرین وعلا مجتہدی ملتہ وائمت امتہ خصوصا الارکان الاربعۃ والانوار اللامعۃ وابنہ الاعظم وابنہ الاکرم الغوث الاعظم ذخیرۃ الاولیاء وتحفۃ الفقہاء وجامع الفصولین فصول الحقائق والشرع المحذب بكل زين بكل زين وعلينا معهم وبهم ولهم يا أرحم الراحمين آمين آمين والحمد لله رب العالمين. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، مسلک حق اہل سنت والجماعت. او میں دعوے نال آخراواں، میں دعوے نال آخراواں خیر ہو. او میرے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دے اوتے زبان درازیاں کرن والو، نیٹ تے بکواسا کرن والو کہ امام اہل سنت جاہل سی. او اجدا خطبہ تے لے کے آو، اجدا خطبہ تے لے کے آو، پھر سانو آخنا پیندا ہے ملک سخن کی شاہی تم کو رضا مسلم، ملک سخن کی شاہی تم کو رضا مسلم، جس سمت چل دیے ہو سکے بٹھا دیے ہیں. اور میرے نال رل کے پڑھ لو، جنہ دا ایمان دل پہ آخدا ہے ذرا رل کے پڑھ لو. جس سمت چل دیے ہیں، جس سمت چل دیے ہیں سکے بٹھا دیے ہیں. رل کے پڑھ لو. جس سمت چل دیے ہیں سکے بٹھا دیے ہیں. ایک اور گل سنانا وا ایمان تازہ ہو جائے گا. ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. صدقے جاواں ادھر ویکھنا قسم خدا دی کر کے آنا وا میرے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دے وصال دا جدوں ویلا قریب آیا، آپ دے وصال دا جدوں ویلا قریب آیا، مولانا امجد علی اعظمی رحمت اللہ تعالی علیہ، مولانا امجد علی اعظمی رحمت اللہ تعالی علیہ جنہاں نے بہار شریعت شریف لکھی ہے، بہار شریعت شریف جنہاں نے لکھی ہے. ادھر ویکھنا مولانا امجد علی اعظمی اے او بندہ سی جنہیں 5 وارا فتاوا شامی دا مطالعہ کیتا ہے، 5 وارا فتاوا عالمگیری دا مطالعہ فرمایا ہے. تانوں پتہ نہیں ہے یہ کتاباں کڑیاں وڈیاں نے، علماء جان دے نے. ادھر ویکھنا ساڈے امام پوری زندگی انہاں نے کتاباں دے اندر ہی بسر کر چھڈی ہے. او فلماں ویکھن والے کدے اہل سنت دا دفاع کرن والے نہیں ہوندے. او جڑے غیر محرماں نال ٹی ویاں وچ بیٹھ کے گپاں مارن والے ہون او کدے اہل سنت دا دفاع نہیں کر سکدے. او بے غیرت کتا ہووے، بے غیرت کتا ہووے او حویلی نہیں بچا سکدا. اگر مولوی بے حیا بن جاوے، بے غیرت بن جاوے، او کدے مذہب نہیں بچا سکدا. اگر مذہب بچاندا ہے غیرت والا امام اہل سنت بچاندا ہے، اگر مذہب بچاندا ہے غیرت والا مفتی عبداللہ علیہ رحمہ ورگا بچاندا ہے.
اللہ وحدہ لا شریک مولا دی قسم کر کے آنا وا ادھر ویکھنا میں فتاوی رضویہ شریف ادھر ویکھا جرا خطبہ پڑھیا ہے ان دے اندر اللہ دی حمد بھی ہے نبی دی نعت بھی ہے میں اپنے سر تے رکھ کے آنا وا اے قصور دے اندر اسلام پھیلان والا بابا بلے شاہ ہے اسلام بچان والا میرا مفتی عبداللہ علیہ الرحمہ ہے ہاں پھیلان والا بابا بلے شاہ ہے پھیلان والا بابا بلے شاہ ہے تعلیمات اسلام نو عام کرنے والا تعلیمات اسلام دا دفاع کرنے والا اور امام اہل سنت دی افکار دا دفاع کرنے والا مفتی عبداللہ ہے قسم خدا دی کر کے آنا وا ادھر ویکھنا جدوں اساں انج دے علماء نو یاد کرنے ہاں بڑا رونے ہاں انج دے دنیا دے اندر نہیں رہ گئے تاں کر کے تھاں تھاں تے اہل سنت نو جناب والا ذلت ویکھنی پہ رہی ہے کہاں تاں کر کے اہل سنت نو جناب والا تھاں تھاں تے کنڈا لگ دیاں نے اگر امام اہل سنت ورگا دفاع کرنے والا ہوئے کسے وہابی نو سر چکن دی گنجائش نہیں ہوندی اگر دفاع کرنے والا مفتی عبداللہ علیہ رحمہ ورگا ہوئے شیخ الحدیث حضور ورگا ہوئے پھر کوئی وہابی سر چکن جوگا نہیں ہوندا پھر کوئی دیوبندی سر چکن والا نہیں ہوندا ادھر ویکھنا امام اہل سنت دی گل سنان لگیا مدرا ذوق نال بولو نا سبحان اللہ امام اہل سنت رضی اللہ تعالی عنہ صدقے جاواں اسا مفتی عبداللہ صاحب علیہ الرحمہ آپ نو اس واسطے یاد کر رہے ہیں اس واسطے آپ دے نال پیار کرنے ہاں منبراں تے بیٹھ کے ساڈے مسلک نو بیان کرن والا جی اکرم رضوی ورگا سی علیہ الرحمہ شہید ورگا سی او میں تیرے کول پچھراواں سنیاں تینو غیرت کیوں نہیں آندی او تیرے شیر صلاۃ و سلام پڑھدیاں سینے تے گولیاں کھا کے مر جان پھر بھی تینو شک رہتا ہے وہ جے تیرے شیر غازی علم الدین شہید ورگے غازی ملک ممتاز حسین ورگے گلے دے اندر پھانسی دے پھندے پا کے وہ یا رسول اللہ نعرہ مارن پھر بھی تینو شک رہتا ہے وہ تینو تیرا شک کدوں نکلے گا وہ سونیا قسم خدا دی اکرم رضوی شہید سینے تے گولیاں کھا کے ادھر ویکھ غازی ملک ممتاز حسین قادری گلے دے اندر پھانسی دا پھندا پا کے وہ تینوں مینوں سمجھا گیا ہے او مر جاویا جے پر نبی دے نام دا نعرہ نہ چھڑیا توجہ ہے نا سجنا حضرت اوکھنال بولو نا سبحان اللہ ادھر ویکھنا سونے حضرت توجہ نال میری گل نو سنیا سمجھیا جے وہ ساڈا رضوی بابا علیہ الرحمہ وہ اپنے سینے تے گولیاں کھا رہا ہے وہ سنیا پھر بھی تینو غیرت نہیں ہوندی وہ ساڈا غازی ملک ممتاز حسین قادری اپنے گلے دے اندر پھانسی دا پھندا پا گیا ہے اور پھر بھی تو اپنے عقیدے دے اندر شک نو پیا پھرنا ہے میں مفتی عبداللہ علیہ الرحمہ آپ دا ذکر اس واسطے ضروری سمجھنا وا کہ گل اکرم رضوی دی آئی ہے علیہ الرحمہ دفاع یہ درویخ مسلک دا جے رضوی نے کیتا ہے اور نہ دا بچاؤ مفتی عبداللہ نے کیتا ہے آئے در ویکھنا جے رضوی علیہ الرحمہ شیرہ وانگو گجدا رہا ہے کہ شیرہ وانگو گجدا رہا ہے تے گرجن دا موقع مفتی عبداللہ نے دیتا ہے جدو آپ نو گولیاں لگیاں نے آپ شہید ہوئے نے وہ سنی ادھر ویکھنا بے وفا نہیں ہوندا پر ادھر ویکھنا آپ دے نال پھر بھی سنیاں نے عجیب معاملہ کیتا ہے کیس لڑن واسطے کوئی تیار نہیں سی مفتی صاحب بھی قبلہ بھی تشریف فرمانے ساڈے یاسین صاحب قبلہ اے بھی تشریف فرمانے وہ جدو رضوی صاحب دے کیس دی گل آئی ہے کوئی میدان وچ نہیں آیا وہ ساڈا شیر بابا عبداللہ شیخ الحدیث میدان وچ آیا ہے وہ سنیا اپنی تاریخاں نو بھول گیا ہے تینو نیٹ تو فرصت نہیں ہے وہ تینو فلماں تو فرصت نہیں ہے وہ تینو گانیاں تو فرصت نہیں ہے وہ تینو ننگیاں تصویراں تو فرصت نہیں ہے وہ تیرا امام اہل سنت ترجمہ کنزور ایمان لکھ گیا ہے تیرے کول پڑھن دی فرصت
فرصت نہیں ہے. تیرا امام ہدایت بخشش دے اندر عشق دے دریا بہا گیا ہے, وہ تیرے کول پڑھن دی فرصت نہیں ہے. وہ تیرا امام اہل سنت فتاوی رضویہ شریف دے اندر کتنا عظیم خطبہ لکھ گیا ہے, تیرے کول پڑھن دی فرصت نہیں ہے. 35 جلداں دے اندر 34-35 جلداں دے اندر ادھر ویکھنا فتاوی رضویہ شریف لکھیا گیا ہے. پتہ نہیں آپ دیاں کتاباں کنیاں نے, 1000 نالوں بھی زیادہ نے, حالے تک دنیا نو سمجھ نہیں آئی. وہ جویں محمد دی سمجھ نہیں آوندی, وہ جڑے محمد دے غلام ہوندے نے دنیا نو انہاں دی بھی سمجھ نہیں آ سکدی. ہاں سونے ادھر ویکھ, تا کر کے اساں آکھنے جے یاریاں لانیاں نے تے انج دے بزرگاں دے نال لا. ساڈا پیر باہو بولیا سناواں, فرمایا نال کو سنگی وہ یارا سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائیے. بچے او کدے ہنس نہ ہو بل پاویں موتیاں چوگی چگائیے. تمہیں کدی اور تربوز نہ ہو بل بھاویں توڑ مکے لے جائیے. او کدے مٹھے نہ باہو بھاویں سہ منائے گڑ پائیے. توجہ سجنا دردا اخرل بولو نا سبحان اللہ. وہ سجنا درویش اعلی حضرت بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی گل کر لگیا تھا صدقے جاواں آپ دے وصال دا جدوں ویلا قریب آیا, آپ دے وصال دا توجہ آپ دے وصال دا جدوں ویلا قریب آیا, مولانا امجد علی اعظمی علیہ الرحمہ صدقے جاواں آپ فرماندے نے مینوں ایک مسئلہ اڑ گیا ہے, مینوں ایک مسئلہ اڑ گیا ہے. اے درویش تیرا امام کیڈا اونچا ہے, تیرا امام کیڈا اونچا ہے. اے جناب والا انڈیا دے عالم ہیں جنہاں نے کتاباں تے رسائل اکٹھے کیتے نے امام اہل سنت دے بارے, اور کتاب دا نام رکھیا ہے جہان امام احمد رضا قبلہ صاحب جان دے نے. ایندیاں 20 جلداں نے, 20 جلداں دے اندر امام دے بارے 20 جلداں دے اندر امام دے مارے پیش کیتا ہے. اخیر آخنا پیا ہے اسا کچھ بھی نہیں لکھیا, امام دی شان تے دے نالوں بھی اگے وے. کڈا بڑا امام ہوئے گا, ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. ادھر ویکھ ذرا توجہ نال میری بات نو سنیا سمجھا جے. امام اہل سنت رضی اللہ تعالی عنہ او صدقے جاواں ادھر ویکھ آپ دے جدوں وصال دا ویلا قریب آیا او سن کلیاں بہ کے روے گا. امام اہل سنت جدوں وصال دا ویلا قریب آیا مولانا امجد علی اعظمی علیہ الرحمہ آپ فرماوندے نے مینوں ایک مسئلہ اڑ گیا, مینوں ایک مسئلہ اڑ گیا. میں مولانا مصطفی رضا خان اعلی حضرت دے بیٹے نو
نو عرض کیتی ہے آلہ حضرت دے بیٹے نو عرض کیتی ہے لجپالا میں آلہ حضرت دے نال ملاقات کرنی ہے آلہ حضرت دے نال ملاقات کرنی ہے آلہ حضرت دے نال ملاقات کرنی ہے کڈا عجیب سنگم ہے کڈا عجیب حسن اتفاق ہے آلہ حضرت بیٹا مصطفیٰ رضا خان ہے ادھر مفتی عبداللہ ہے اونا دا صاحبزادہ ساڑھے کول تشریف فرمائے ادھر ویکھنا سجنا توجہ توجہ صدقے جاواں مولانا مصطفیٰ رضا خان علیہ الرحمہ آپ نو مولانا امجد علی اعظمی آپ نے عرض کیتی ہے لجپالا آلہ حضرت نال ملاقات کرنی ہے میں مسئلے دے بارے حوالہ پوچھنا ہے ذرا میری ملاقات تے کراو جدو آپ دی ملاقات کرائی گئی ہے مولانا امجد علی اعظمی آپ نے مسئلہ پوچھا ہے میرا امام سکے بٹھا دینے والا آپ نے فرمایا کہ مسئلہ فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ آپ نے ٹھیکی لا چھڑے نے وہ جدو مولانا امجد علی اعظمی جان لگے نے آلہ حضرت نے رو کے ایک گل کیتی ہے فرمایا اے امجد علی آج سویرے سویرے میرے کول میری دھی آئی سی پر مینو اپنی دھی دا مینو اپنی دھی دا نا یاد نہیں آیا مینو دھی دا نا بھول گیا ہے ہون تے اے حال بن گیا ہے کہ میرے جسم دے وچوں ادھے جسم دے وچوں روح نکل گئی ہے ادھے جسم دے اندر باقی ہے تے نکل دی پئی ہے فرمایا ہر شے بھول گئی ہے پر رب دی عزت دی قسم ہے نبی دی عزت و شان دے اندر جنیاں گلاں تے جنیاں دلیلاں سن اور نبی دے دشمناں دے خلاف نبی دی عزت دے دفاع دے اندر جنیاں بھی دلیلاں سن احمد رضا نو آدی ذات تے بھول گئی ہے پر نبی دی شان دی ایک دلیل بھی نہیں بھولے توجہ ہے نا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھنا میں ایک اور گل سنا لواں پھر اصل جڑی گل میں کرنی سی اس پاسے آواں گا کہ اعلی حضرت علیہ الرحمہ آپ سرکار دے اوتے جڑی تہمت لائی جاندی ہے آپ نے کافر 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 آکھیا ہے میں اس اعتراض دا جواب دینا ہے ذرا ذوق نال سنیو ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ سنیو ذرا تگڑے ہو کے بویا جے آ جڑا اعتراض اعلی حضرت علیہ الرحمہ آپ سرکار تے ہوندا ہے آپ نے کافر آکھیا ہے آپ نے فلانے مولوی نو کافر آکھیا آپ نے فلانے مولوی نو کافر آکھیا ایڈا بڑا مولوی سی اونوں وی کافر آکھیا ایڈا بڑا مولوی سی اونے اینیاں کتاباں لکھیاں آپ نے اونوں وی کافر آکھیا او صدکے جاواں میں تینوں دساں گا احمد رضا نے آدی ذات دا غصہ نہیں کیتا او میرے نبی دی عزت دی غیرت کیتی ہے اور میں دسنا وا ادھر ویکھنا پہلے ایک گل سنا لوا مینوں اشارہ ہویا ہے گل سنے گا قسم خدا دی کر کے آنا ایمان تازہ ہو جائے گا اعلی حضرت بریلوی علیہ الرحمہ صدقے جاواں آپ سرکار عمرہ شریف کرن واسطے حج شریف کرن واسطے گئے وہ ساڈا امام تے او امام ہے وہ سنیا تو اپنے آپ نو لولا لگڑا کیوں سمجھنا ہے تو اے کیوں سمجھنا ہے کہ تیرے کول دلیل کوئی نہیں تیرے کول قرآن کوئی نہیں وہ تیرے کول حدیث کوئی نہیں وہ جدو میرے نبی دے علم غیب تے اعتراض ہویا ہے میرے امام نے غیرت وچ آ کے قلم اٹھایا اگلیاں نے آکھیا ہے وہ سونیا سانو کل پرسوں تک کتاب چاہیے ہے فرمایا کل پرسوں نہیں احمد رضا آج ہی لکھ کے دے گا آپ نو بخار سی فرمایا منو بخار دی پرواہ نہیں ہے آپ نے 8 گھنٹیاں دے اندر 8 گھنٹیاں دے اندر الدولت المکیہ بالمادت الغیبیہ کتاب لکھ کے وہابیاں دیو بندیاں دے منہ پھن چھوڑے
اے دوبارہ پھر گل سنیا، دوبارہ پھر گل سننا، ادھر ویکھنا، دوبارہ پھر گل سنیا جے۔ اعلی حضرت بریلوی علیہ رحم آپ سرکار مکے حجاز شریف دے اندر گئے، اوتھے مسئلہ چھڑیا ہویا سی نبی دے علم غیب دا، وہ مدینے دے تاجدار دے علم غیب دا مسئلہ چھڑیا ہویا سی۔ قسم خدا دی کر کے آنا وا، میرا تے جی کردا اے او میرا دل آکھدا اے مسلماناں دے بالاں نو گانے یاد نہیں ہونے چاہیے، انہاں نو فلماں دیاں سٹوریاں یاد نہیں ہونیاں چاہیدیاں، انہاں نو نبی دی سیرت یاد ہونی چاہیے۔ انہاں کول کوئی پوچھے کہ نبی نو علم غیب ہے یا نہیں، انہاں نو دلیلاں یاد ہونیاں چاہیدیاں نے۔ انہاں کول پوچھیا جاوے نبی کول اختیار ہے یا نہیں، یہ آکھن او اساں قرآن بھی پڑھنے ہاں، نبی دا فرمان بھی پڑھنے ہاں، او بالا نو او نبی دے اختیار تے قرآن بھی یاد ہونا چاہیے، نبی دا فرمان بھی یاد ہونا چاہیے۔ آئے ادھر ویکھنا توجہ، امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے کول پوچھیا گیا ہے علم غیب دے بارے، دیوبندیاں وہابیاں نے اعتراض کیتا ہے، آپ نے 8 گھنٹیاں دے اندر ایڈی موٹی کتاب الدولۃ المکیہ لکھی ہے جن دا جواب حالے تک مولویاں کول نہیں بن سکیا۔ خیر سونیا اگے چلنا وا، میں سفر کافی کرنا ہے، ادھر ویکھنا سونیا سن، اعلی حضرت بریلوی علیہ الرحمہ آپ سرکار مدینے شریف دے اندر گئے، آپ دے زمانے دے اندر، آپ دے زمانے دے اندر وہ نبی دے روضے دے سامنے 2 درخت ہوندے سن، 2 درخت ہوندے سن۔ وہ سونیا ہن تے نجدیاں نے پٹ دتے نے، انہاں درختاں دے اندر شرک جو نظر آیا ہے، پر مندر بن گئے، سیلوے بن گئے، مندراں دے اندر شرک نظر نہیں آیا، انہاں سیلویاں دے اندر بے غیرتی نظر نہیں آئی، پر نبی دے روضے تے شرک نظر آیا ہے۔ میں انہاں انیاں نو آنا وا انیو او نبی دے نال او دشمنیاں چنگیاں نہیں ہوندیاں۔ ابو جال بھی بڑا بولدا سی، مٹ گیا ہے تہاڈا نام ہی مٹ جانا ہے، جے دنیا دے اندر ڈنکا بجنا ہے میرے نبی دی عزت دا بجنا ہے، میرے نبی دے غلاماں دی عزت دا بجنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ پیر صاحب قبلہ تشریف لے کے آئے نے، اساں انہاں نو خوش آمدید آکھنے۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ہاں انشاءاللہ العزیز سنیو، پریشان نہ ہو، پریشان نہ ہو، جدو میدان لگے گا سارے سنی انج اکٹھے ہی ہون گے۔ توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ او سجنا ذرا اونچی آواز نال پھر بولو نا سبحان اللہ۔ صدقے جاواں ادھر ویکھ امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ دی گل کر رہا سا کہ آپ نے 8 گھنٹیاں دے اندر کتاب لکھی ہے، نالے گل کر رہا سا کہ آپ دے زمانے دے اندر 2 درخت ہوندے سن، نبی دے روضے دے سامنے ہوندے سن، ہن تے اگلیاں نے پٹ چھوڑے نے، آکھدے نے کہ جناب والا شرک پیا ہوندا ہے، شرک پیا ہوندا ہے۔ میں انہاں کول پوچھنا وا، او جھلیو تساں مندر بنائے نے اوتھے شرک نہیں ہوندا، اج جڑے تساں سیلوے بنائے نے اوتھے شرک نہیں ہوندا، جاؤ تانوں سیلوہ مبارک ہوئے، سانو نبی دا روضہ مبارک ہوئے۔ سنو او میں ببانگے تو حل آخنا وا، او مندر بنن تانوں گناہ محسوس نہ ہوئے، او سیلوے بنن تانوں گناہ محسوس نہ ہوئے، وہی جے تانوں گناہ محسوس ہوندا تو ہوندا بھی نبی دے روضے تے ہے، پر یاد رکھ لو زمانہ ویکھے گا اور مندراں والے کون ہوندے نے تے نبی دے روضے والے کون ہوندے نے۔ سونا قبراں پٹن والے بچو ہوندے نے، کون ہوندے نے بولو اے بچو ہوندے نے، بولو کون ہوندے نے، بچو ہوندے نے۔ تے جنہ میرے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی والدہ محترمہ دی قبر تے بلڈوزر چلائے نے، اوے زمانے دے وڈے بچو سنو، اوے نبی دے والدہ محترمہ دی قبر تے بلڈوزر چلان والا میں آخنا زمانے دا بچو ہے گا، کہاں ساڈا ایمان ہے جن دے نال میرے نبی دی نسبت ہو گئی ہے، او ماں بھی پاک ہے، باپ بھی پاک ہے، ماں بھی ایمان والی ہے، باپ بھی ایمان والا ہے۔
سنو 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 توجہ توجہ. ایک مینوں کہن لگیا آخدا ہے تہاڈا احمد رضا تے آخدا ہے میں نبی دے دربار دا کتا ہاں. او تہاڈا احمد رضا آخدا ہے کہ میں تے نبی دے دربار دا کتا ہاں تے کتا پلیت ہوندا ہے تے پلیت نوں تے مسیتے نہیں آنا چاہیدا تے تساں وی آدے آپ نو نبی دے در دا کتا آکھدے ہو تے مڑ مسیتے کی لین واسطے آندے ہو. میں آکھیا جھلیا اس دا جواب تے بعد ہی دیاں گا, پہلے اے دس کتا پلیت ہے؟ آندا ہاں پلیت ہے. میں کہا شیر پلیت ہے کہ پاک ہے؟ آندا او بھی پلیت ہے. میں آکھا آدھا مولوی پاویں گدڑا نالو بھیڑا ہوئے آکھ دے جے شیرے پنجاب جے کتا پلیت ہے مڑ شیر کتھوں دا پاک ہے ہوئے. سنو جے کتا پلیت ہے تو مڑ شیر کتھوں دا پاک ہے ہوئے پاویں زمانے دا گدڑ ہو. آندے نے شیرے پنجاب ہے. میں آکھیا جے کتا پلیت ہے مڑ شیر کتھوں دا پاک ہے مولوی نو کیوں مسیتے وڑن دے ہو؟ آکھ دے نے اسا جو اپنے مولوی نو شیر پنجاب آکھنے ہاں ان دا مطلب یہ ہوتا ہے کہ ساڈا مولوی شیر نہیں, ان دا مطلب یہ ہے کہ جویں شیر بہادر تے دلیر ہوتا ہے ساڈا مولوی بھی بہادر تے دلیر. میں کہا سونا ایویں کتے دی اندر بھی ایک وصف ہوتا ہے وہ جندا کھاندا ہے اونوں بھونکدا نہیں تے جڑا بھونکے اونوں 27 گولیاں بھی ٹپا چھڑدا ہے جویں ساڈے غازی نے ٹپا چھوڑیا. توجہ ہے سجنا دردا اخرن بولو نا سبحان اللہ. اور خیر جلدی جلدی نال میں آخر والے پاسے گل لے جاواں. ادھر ویکھنا سجنا امام اہل سنت رضی اللہ تعالی عنہ آپ سرکار دے زمانے دے اندر دو درخت ہوندے تھن. آپ دے زمانے دے اندر ایک شاعر نے شعر آکھیا لوگاں نے بڑی داد دیتی بڑی بلے بلے آکھی بڑی واہ واہ کی تھی. اونے شعر کے آکھیا حاضر ہیں درخت حاضر ہیں درخت یوں گنبد شاہ بالا کے سامنے مجنوں کھڑے ہیں خیمہ لیلا کے سامنے. میں سمجھانا وا ادھاری سبحان اللہ بولو صدقے جاواں. انہیں شعر آکھیا ہے آندا اے درخت انج لگدا ہے اے درخت انج لگدا ہے جویں لیلا دا خیمہ ہوندا ہے. میرے نبی دے روضے نو خیمہ لیلا لیلا دے خیمے نال تشبیہ دتی ہے. تشبیہ دے کے آکھدا ہے نبی دا روضہ انج لگدا ہے جویں لیلا دا خیمہ ہوندا ہے. اے درخت انج لگدے نے او جویں مجنوں ہاتھ مان کے کھڑے ہوندے نے. جدوں میرے امام اہل سنت نو پتہ لگیا ہے میرا امام غیرت والا ادب والا پیار والا عشق والا جلال چاہ گیا. آپ نے فرمایا یہ کس شاعر نے گل کیتی ہے انہوں ذرا میرے کول لے کے آو. جدو آپ دے کول پیش کیتا گیا ہے تھر تھر کمبی جا رہا ہے. آپ نے فرمایا خیر کیوں پیا کمبنا ہے؟ آدھا لج پالا تسا اعتراض فرمایا. آپ نے فرمایا ہاں تو شیر آکھیا ہے حضور آکھیا ہے. فرمایا کی آکھیا ہی؟ آندا ہے میں آکھیا ہے حاضر ہیں درخت یوں گنبد شاہ بالا کے سامنے مجنوں کھڑے ہیں خیمہ لیلا کے سامنے. فرمایا تیری جرت کیویں ہوئی ہے تو میرے نبی دے روضے نو لیلا دا خیمہ کیا ہے؟ کروڑاں لیلا رل جان میرے نبی دے پیراں دے نال لگے ذرے دا مقابلہ نہیں کر سکدی. تیری جرت کیویں ہو گئی ہے جڑا عرش معلا نالوں بھی اعلی ہے تو اون دے بارے آکھیا ہے اے خیمہ لیلا ہے لیلا دا خیمہ ہے. ہاتھ بن کے آندا لجپالا پھر تو ہی بیان کر دے. آپ نے فرمایا شیر انج ہونا چاہیدا ہے حاضر ہیں درخت یوں گنبد شاہ بالا کے سامنے
قدسی کھڑے ہیں عرش معلا کے سامنے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. توجہ ہے نا سجنہ دردا اخرن بولو نا سبحان اللہ. ادھر دیکھنا میرے امام اہل سنت رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے نا آخ کہ مجنو کھڑے ہیں خیمہ لیلا کے سامنے. فرمایا آنکھ قدسی کھڑے ہیں. انج لگدا ہے جویں رب دا عرش سامنے کھلون والا او جبرائیل اسرائیل توجہ ہے نا توجہ ہے سونے ان گل میں چھتی نال ختم کرنا لے پاسے لے آواں. اور اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے اتے ہون والا اعتراض ان دا جواب پیش کرنا وا. توجہ سنبھل کے توجہ نال میری گل نو سمجھا جے. آکھیا جاندا ہے اعلی حضرت نے کافر دے فتوی لائے نے. اعلی حضرت نے فلانے نو کافر آکھیا, فلانے مولوی نے انیاں کتاباں لکھیاں نے, آپ نے اونوں کافر آکھیا, آپ نے انہوں کافر آکھیا. او سونیا ادھر ویکھ پیٹ وچ رسولی ہووے تساں لے کے ٹر جاؤ ڈاکٹر دے کول. ڈھڈ وچ رسولی ہووے او لے کے ٹر جاؤ ڈاکٹر دے کول. ڈاکٹر آپریشن کرن واسطے چھریاں کینچیاں لے کے آ جاوے. او تساں آکھو کیڈا ظالم ہے, اپنے کول چھریاں لئی بیٹھا ہے, اپنے کول کینچیاں لئی بیٹھا ہے. تو تے جسماں نو ٹھیک کرنا ہے, تو تے علاج کرنا ہے, پر جسم پاڑن کیوں لگیا ہے, چھریاں کینچیاں کیوں رکھیاں نے. ڈاکٹر نے جواب دینا ہے او جھلیو تانوں میرے کول چھریاں کینچیاں پئیاں بریاں لگدیاں نے, چھریاں کینچیاں تے نظر آئیاں نے, پر مریض دے ڈھڈ دے اندر پئی رسولی نظر نہیں آوندی. میں آکھنا وا او تہانوں اعلی حضرت دے کفر دے فتوی تے نظر آوندے نے, پر اگلیاں دیاں گستاخیاں کیوں نظر نہیں آوندی. سنو توجہ میں کی آکھ رہا ڈاکٹر اندے کول چھریاں کینچیاں پئیاں ہون تے ساکا کڈا ظالم ہے تو تے مریض دا ڈھڈ پاڑن لگیا ہے. انہیں آخنا چلیا جی ہوندی سر نو پیڑ میں گولی دے کے گزارا کر لینا سی. ایندے ڈھڈ دے اندر تے ہے رسولی. جے ڈھڈ چ رسولی ہووے تے کینچیاں نال تے چھریاں نال ڈھڈ پارنا پیندا ہے. اگر دل دے اندر او نبی دی گستاخی ہووے تے اونوں وی کفر دے فتوی نال چیر دینا پیندا ہے. سنو ادھر دیکھو توجہ میری لفظوں تے توجہ رکھیا جی. حضور جناب رضی تے پہلے توجہ جناب رن یاد ہے, میں سبق صرف سنا رہا. توجہ ادھر دیکھو سونے ہو مریض ہوئے پتا دے کوئی نہیں انہیں کنا ساواں تے ہے, ان دا حال کیا ہے. تساں لے جاؤ ڈاکٹر دیکھو طبیب دیکھو او نبض ویکھے حال تے بڑا بھڑا ہویا پیا. اینو لمحہ کرو آپریشن کرنا پینا ہے. چھریاں نال کینچیاں نال پیٹ کٹ دے. مریض دے لواحقین تے وورا سا انہاں رولا پانا ہے او حکیماں او ڈاکٹرا تیرا دماغ خراب ہو گیا. تیرے کول علاج کروان واسطے لے آئے ساں یا ڈھڈ پڑوان واسطے لے آئے ساں. دیکھو نا لوگی آکھدے نے مجدد انجدا ہوندا ہے, مجدد کافر بناندا ہے یا کافر مسلمان بناندا ہے. مجدد تے کافر آکھدا رہیا ہے. میں تانوں پیا دسنا کہ جدوں اگلے لے کے جان نا مریض نو تے ڈھڈ پاڑ دے وے ڈاکٹر. توجہ ڈھڈ پاڑ دے وے ڈاکٹر لے کی کیتا ہی. چلو پہلے جو بھی آیا سی آخر کار جسم تے سلامت پیا سی نا
تو تے پیٹ ہی پاڑ دیتا ہے انتڑیاں ہی باہر کر دیتیاں نے پتہ نہیں ہونا بچدا بھی ہے یہ نہیں تو اس وقت طبیب نے کی جواب دینا انہیں آکھا چلے ہو جیڑا جسم تانوں صحیح سلامت پیا لگدا سی نا اے تے پورے خاندان دی ہلاکت دا باعث ہو سکدا سی توجہ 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 اے جیڑا جسم تانوں صحیح سلامت پیا لگدا سی نا اے تا پورے جسم پورے گھر دی ہلاکت دا باعث ہو سکدا سی میں طبیب ہاں میں حکیم ہاں مینوں پتہ ہے کہ کتھے گولی دینی ہے تے کتھے آپریشن کرنا ہے وہ جویں مریض دے علاج دے واسطے ورثاء کول نہیں پوچھیا جاندا طبیب فیصلہ کردا ہے اسی طریقے نال او جڑا وقت دا حکیم مجدد عالم ہوئے اوندا دماغ فیصلہ کردا ہے کہ ایتھے دلیل نال توڑنا ہے یا کفر دا فتوی لانا ہے جے گل مسئلے دی ہوئے دلیل نال جواب ہوئے گا جے گل نبی دی گستاخی دی ہوئے کفر دے فتوی نال جواب نعرہ رسالت نعرہ رسالت توجہ ہے نا سجنا درد اخران بولو نا سبحان اللہ توجہ ایک چھوٹی جی بات سن لو ناراض نہیں ہو نا میں فرقہ واریت بالکل فلانا میری دماغ وچ نیت وچ نہیں ہے مگر میں ایک چھوٹی جی گل کرنا چاہنا انصاف دار کو منگنا چاہنا اے میرے کول کتاب ہے تقویۃ الایمان ہے اے پتہ نہیں کس مولوی دی جناب اور ویسے پتہ ہونا ہی چاہیے اگر نہیں پتہ تو میں جناب اور بڑا افسوس کراں گا اے تقویۃ الایمان والا ہے اے صفحہ نمبر تقریباً سونیو اے ہے جی 46 اے 46 صفحہ نمبر تے پتہ ہے کیا لکھدا ہے ہائے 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 اس ظالم ہاں نا 41 صفحہ نمبر تے لکھدا ہے ہر مخلوق بڑا ہو یا چھوٹا وہ اللہ کی شان کے آگے چمار سے بھی زیادہ ذلیل ہے اللہ دے اگے چمار تے چوڑیا ہے اندازہ تے کرو اے گل ہوئے اے ویکھو میں تواڈے سامنے کھول کے رکھنا وا اے صفحہ ہوئے جناب والا اے مولوی دیکھ رہا ہوئے اے ہی مولوی دیکھ رہا ہوئے یعنی انسان سب آپس میں بھائی ہیں جو بڑا بزرگ ہو بڑا بھائی سو اس کی بڑے بھائی کی سی تعظیم کرنی چاہیے یعنی نبی ولی بڑے برا نے ایسا چھوٹے برا یعنی میں بھی ایک یہ لکھدا ہے مولوی 132 صفحہ نمبر تے آندا ہے حضور پاک بھی مار کے مٹی وچ مل گئے نے یارا جس وقت مرض ایڈا سخت ہوئے اس وقت گولیاں نہیں اس وقت کفر دے آپریشن کرنے پئے ہاں اے کتاب ہے میرے کو الواح ثلاثہ اے ویکھو ایندا صفحہ نمبر اے ویکھیا جی اے 67 صفحہ نمبر ہے تساں خود ہی پڑھ سکدے ہو 67 صفحہ نمبر تے کیا لکھیا پیا ہے ایسے کتاب دے بارے آندے نے اعلی حضرت نے رولا پایا ہے اعلی حضرت نے فتنے پائے نے اعلی حضرت نے فساد پائے نے اعلی حضرت یوں کیتا فلان کیتا لڑائیاں پئیاں یوں کرتا فلان کر دیتا خود کیا پہ لکھدا ہے اے اشرف تھانوی صاحب پہ لکھ دے نے ارواح ثلاثہ دے اندر اے جڑا اسماعیل دیلوی سی ان دے بارے لکھیا کھڑا ہے آندا ہے مثلا ان امور کو جو شرک خفی تھے جلی لکھ دیا گیا ہے آندا ان دے وچ نا کئی گلاں انج دی ایسن بھی شرک خفی سی ریاکاری شرک خفی ہے کفر تے نہیں ہے نا ادھر دیکھو آندا شرک خفی سی ان میں شرک جلی جڑ دیتا تو مسلماناں نو مسلمان اینڈے چ لکھدا ہے آندا شرک خفی سی میں شرک جلی جڑ دیتا ہے اگے آندا کوئی مسئلہ نہیں ہے گو اس سے شورش ہوگی گو اس سے شورش لڑائی ہوے گی کہ لڑ بھڑ کر خود ہی ٹھیک ہو جائیں گے بسو وہ لڑائی تے فساد ایسی کتاب والے نے پایا یا امام اہل سنت نے پایا ویکھو سونیو جدو انج دی تہمتاں لگن پھر دفاع کرن دا حق بندا یا نہیں بندا آخر اندر اپنے امام دی ایک غیرت دی گل سنانا ذرا توجہ نال بولو سبحان اللہ گل سمجھ آئیے کہ نہیں آئی ہاں یاد رکھ لو میں جی گل پیچھے سمجھائیے ایک گل سمجھائیے اگر میرا امام اہل سنت آپ سرکار کفر دا فتوی نہ لگاندے نا تے گستاخیاں دا دورہ بن جان دورہ چل جانا سی دورہ ہر پاسے گستاخیاں ہونیاں سن اے کتاباں عام نہیں لبدیاں کیوں میرے رضا دی نیزے دی مار ہے ہائے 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 توجہ نہیں فرمائی نے اے کتاباں اگلیاں نے لکا لیاں نے گستاخیاں لیاں بے ادبی والیاں کیوں لکائیاں نے میرا اعلی حضرت قلم دا خنجر چلا کے دس گیا ہے
نبی دی عزت دا انج دفاع کراں گا کوئی منہ کھولن جوگا نہیں ہوئے گا. توجہ ہے کہ کوئی نہیں؟ آندے نے تھاپیاں بنن دے نال دشمنیاں نہیں مکدیاں ہوندیاں. آکھو شرک پھلا دتا، اب بدعت پھلا دتا، اور تواڈے مولوی جاگ نو مشرک آکھن تے اساں دفاع بھی نہ کریے. تواڈے مولوی جاگ نو مشرک آکھن اساں دفاع بھی نہ کریے. ہائے ہائے چلو خیر، یہ تے بڑیاں لمبیاں چوڑیاں داستاناں سن. آخر دے اندر میں اپنے امام دی غیرت دی گل سنانا تے گل مکانا. ذرا ذوق نال بولو سبحان اللہ. یہ فتاوی رضویہ شریف ہے، جلد نمبر ہے 23 اور صفحہ نمبر ہے سونیو 690. جلد نمبر ہے 23 تے صفحہ نمبر ہے 690. سنیو سونیو، میں تو نہیں گل کراں گا. ہر ایک قوم بچدی ہے اپنے وڈیاں دے پیچھے ٹر گئی. اگر جے تساں دنیا دے اندر نام چاہندے ہو، اگر جے تساں دنیا دے اندر چاہندے ہو کہ پھر سنیت دا میں بول بالا ہوئے، پھر سنیت دا عروج ہوئے، جاؤ تعلیمات اہل سنت ہون، علماء مفتی عبداللہ علیہ رحمہ ورگے ہون. کائنات دے اندر تانوں وہابی نظر نہیں آن گے، ہر پاسے سنی سنی نظر آن گے. ادھر دیکھو اعلی حضرت علی رحمہ سونے تیرا امام غیرت والا کیڈا سی. ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ. میں مولویاں نوں آکھاں گا مولویو وجہ اعلی حضرت علی رحمہ آپ دا دفاع کرنا چاہندے ہو، دفاع پھر انج نہیں ہونا. وہ جڑے کماں تو اعلی حضرت رو گیا ہے انہاں تو رکنا پائے گا. قسم خدا دی آج جے غیر گلاں کردے نے، اج جے غیر گلاں کردے نے، جے غیر اعتراض کردے نے، جے غیر سنیاں نو ذلیل کردے نے، قسم خدا دی او ساڈے آدیاں اعلی حضرت دا راہ چھڈیا ہے. جے ساڈے کول اعلی حضرت دا راہ ہوندا کسے میدان دے اندر سنی مار نہیں سکھا لگدا. ہن میں گل کر لگیا وا سونیو، او سونیو ادھر ویکھو. وہ جڑا اپنے اماماں نو سچا منن والا ہوندا ہے انہاں دی شان سن کے بھی ٹھردا ہے، انہاں دی گل سن کے بھی ٹھردا ہے. ادھر دیکھنا توجہ، ان اندر مسئلہ لکھیا کھڑا ہے. کیا فرماتے ہیں علماء دین مبین و مفتیان شرعی متین کہ یہاں ایک مدرسہ مسلمان لڑکیوں کے لیے کھولا گیا ہے، جس میں اس مدرسہ کی معلمہ مروجہ تعلیم جو فی زمانہ اسکولوں میں لڑکوں کو دی جاتی ہے، بعینی ہی تعلیم لڑکیوں کو دی جاتی ہے، یعنی لکھانا و پڑھانا و حساب و نظمیں یاد کرائی اور سکھائی جاتی ہیں. یہ فعل فی زمانہ لڑکیوں کے لیے روا اور جائز ہے یا ممنوع اور ناجائز ہے؟ اگے سنو. علاوہ اس کے لڑکیاں 12-14 سال کی بے پردہ آیا کرتی ہیں. سنیا سن، بے پردہ آیا کرتی ہیں. غیرت مندہ سن، ذرا قابو ہو. ہاں آپ نے فرمایا، آپ نے کو پوچھا گیا لڑکیاں 12-14 سال کی بے پردہ آیا کرتی ہیں اور اس مدرسہ کے خادم نوجوان لڑکے ہیں، ان کے سامنے اور وقت امتحان غیر مردوں کے آگے الحان سے نظمیں پڑھتی ہیں. کیا یہ فعل شرعاً حرام ہے یا نہیں؟ اور لڑکی مستحاض ہونے کے لیے شرعاً کتنی عمر ہونی چاہیے؟ اور ایسے مدرسے کی تائید کرنے والوں اور ان کے والدین کے لیے جو اپنی لڑکیاں ایسے مدرسہ میں بھیجا کرتے ہیں اور تعلیم مروجہ دلاتے ہیں، شرعاً کیا حکم ہے؟ اعلی حضرت کا جواب سن. اعلی حضرت علیہ الرحمہ آپ نے فرمایا لڑکیوں کا غیر مردوں کے سامنے خوش الحانی سے نظم پڑھنا حرام ہے. فرمایا لڑکی ہوئے گا کے غیر دے سامنے پڑھدی ہوئے اور بھاویں چنگیاں نظمائی کیوں نہ ہون، اے حرام ہے. تو لڑکیاں واسطے او کالج دے اندر نچ کے غیراں نو وکھانا اے کتھوں جائے گا؟ سونا یہ کتھوں جائز ہوئے گا؟ اگے آپ نے فرمایا اور اجنبی نوجوان لڑکوں کے سامنے بے پردہ رہنا بھی حرام ہے. او سونیا اے تو پتا چلیا جس تعلیم دے اندر پڑھایا جائے
مرداں تے عورتاں شانہ بشانہ تے تاں ترقی ہونی ہے. اس تعلیم دا اسلام امام اہل سنت دے نال تعلق نہیں ہوئے گا. امام اہل سنت دے نال اس تعلیم دا تعلق ہوئے گا جس دے اندر حیا بی بی فاطمہ الزہرا والا سکھایا جائے گا, غوث پاک دی اماں والا سکھایا جائے گا. سنو, اور لڑکیوں کو لکھانا سکھانا مکروہ, یوں ہی عاشقانہ نظمیں پڑھانا ممنوع, اور ایسے مدرسہ کو مدد دینی شیطان کو اس کے مقاصد میں مدد دینی ہے. اور جو اپنی لڑکیوں کو ایسی جگہ بھیجتے ہیں بے حیا بے غیرت ہیں, ان پر اطلاق دیوس ہو سکتا ہے. اور سونے ادھر ویکھ ساڈے امام اہل سنت رضی اللہ تعالی عنہ, آپ نے فرمایا, آپ نے سنیت دے دفاع دا ول سکھایا. آپ نے فرمایا او سنیاں, سنی مذہب غیرت والا ہے, سنی مذہب پاکی والا ہے. اسلام دے دفاع دے واسطے نالے دی پاکی دا ہونا ضروری ہے, اسلام دے دفاع دے واسطے غیرت دا ہونا ضروری ہے, اسلام دے دفاع دے واسطے حیا دا ہونا ضروری ہے. میں تینوں ایک گل کراں, دارالعلوم دیوبند دے اندر جشن 100 سالہ ہویا سی. اوتھے اندرا گاندھی آئی سی, اونے جناب والا ساڑی پائی ہوئی سی, ادھا پیٹ ننگا سی, پر ایک کتاب انہوں نے لکا لئی, چھپا لئی, بخاندے نہیں سن. پر جدو انہوں نے پتہ لگیا کہ سنیاں وی ان غیرت وات دھو دیتا ہے, انہاں دیاں رناں وی ہن جناب والا میلاداں دے اندر گاندیاں نعتاں پڑھدیاں نے تے جگ سندا ہے تے گلیاں بازاراں دے اندر آوازاں پھیلدیاں نے. انہاں وی او کتاب شائع کر دیتی ہے بھی ہن سانو کسے کی پوچھ لینا ہے, کسے سانو کی آخنا ہے. او سنیا ادھر وے, قسم خدا دی کر کے آنا وا, اگر اہل سنت و جماعت دا دفاع کرنا چاہنا میں گل کراں گا. اے میلاد آ رہا ہے, میلاد آنا ضروری, میلاد کرنا سا سمجھنے ہاں ساڈے ایمان دا تقاضا ہے, ساڈی محبت دا تقاضا ہے. پر میں یہ گل کراں گا او پہاڑیاں تے بن جان, بازار تے سج جان, پر نبی دی سنت دے نال چہرہ نہ سجے. رولا ضرور ہے, افسوس ہے, وہ گلیاں تے صاف ہو جان, جھنڈیاں لگ جان, وہ جناب والا جھنڈیاں لگ جان, وہ جناب والا گلیاں نو سجا دیتا جاوے, قمقمے لا دیتے جان, مرچاں لا دیتی جان, پر دل دے اندر اوویں گندی پیا ہوے, وہ نبی دی سنت نال پیار نہ ہوے, وہ نبی دے طریقے نال پیار نہ ہوے, وہ نبی دی سیرت دے نال پیار نہ ہوے, وہ ساڈی دھی بہن دے کول کردار سیدہ زہرا پاک والا نہ ہوئے, تے پھر میلادہ دا کیا فائدہ ہوئے گا. اگر میلاد کرنا ہے مدینے دے تاجدار دا, ادھر ویکھ نعتاں پڑھیاں جاندیاں نے, سونا آیا, سج گئے نے گلیاں بازار. پر میں سونیا ہاتھ بن کے یہ نہیں گل ضرور کراں گا, بازاراں دے اندر کیڑی بے غیرتی ہے جیڑی بازاراں دے اندر نظر نہیں آندی, وہ کیڑی بے حیائی ہے جیڑی بازاراں دے اندر نظر نہیں آندی. فلماں بازاراں دے اندر بے حیا, عورتاں بازاراں دے اندر, ادھر ویکھنا ناچ ڈانس بازاراں دے اندر, او فلماں ڈرامے بازاراں دے اندر, ننگیاں تصویراں بازاراں دے اندر. او سونیا او میرا نبی بازاراں نو انج سجان نہیں آیا, میرا نبی بازاراں نو اپنی شریعت نال سجان آیا ہے. وہ سنیا میں تیرے نالے گل کرنا وا, 12 دی رات آوے, او پہاڑیاں بنیاں ہون اور بیبیاں نکلیاں ہون, اور بیبیاں بازاراں دے اندر نکلن, اندر نال میرا نبی راضی نہیں ہوے گا. وہ جویں میرے نبی دی آمد تو پالو بازار اوقاز دے اندر بیبیاں نکلدیاں سن بے حیا بن کے, بے پردہ ہو کے, ادھر ویکھنا اپنا جسم نمائش غیراں نو کراندیاں سن. میرا مدینے دا تاجدار آیا, آپ نے بازار او میلے ٹھیلے بند کر دیتے. وہ سنیا وہ جدوں ساڑیاں بیبیاں بازاراں دے اندر آن, اگلے غیر جدوں ویکھدے نے انہاں نے پہاڑیاں تے بنائیاں نے, نبی دی یاد تازہ ہوے, کیا نبی دی سنت دے نال نبی دی یاد تازہ نہیں ہوندی, کیا غیرت دے نال نبی دی یاد تازہ نہیں ہوندی, کیا قرآن دی تعلیم دے نال نبی دی یاد تازہ نہیں ہوندی. اج پڑھائیاں کافراں دیاں ہون, تعلیماں کافراں دیاں ہون, پیار دے نبی دے نال دعوے ہون, بازار سجائے جان, پر دل نو نبی دی شریعت
شریعت دے نال نہ سجایا جاوے قسم خدا دی کر کے نہ نبی راضی نہیں ہوئے گا ہاں جی گل کر رہا سا وہ سونیا جدو ساڑیاں بیبیاں بازاراں دے اندر نکلن گیاں غیر اپنے بد مذہبیت دے اندر پکے ہو جان گے میں اپنی اکھاں دے نال ویکھیا ہے دربار بابے بلے شاہ دا ہے اوتھے ایک وہابی لئی پھردا ہے سنی نو آکھدا ہے او ویکھ اوتھے ڈانس پہ ہوندا ہے اوتھے ویکھیا پی کے اب کی پہ ہوندا ہے اے ویکھ کی پہ ہوندا ہے او سنیاں او تو میں ولیاں نو مننے ضرور ہاں پر ساڈے کول گلاں ولیاں والیاں نہیں رہ گئیاں او تو میں اعلی حضرت نو مننے ضرور ہاں پر ساڈے کول گلاں اعلی حضرت والیاں نہیں رہ گئیاں ساڈے کول کردار ولیاں والا نہیں رہ گیا او یارا میلاد ضرور کر پر حیا بیبیاں دا سیدہ زہرا والا ہوئے میلاد ضرور کر او بیبیاں بازاراں دے اندر نہ ہون جے میلاد گھر دے اندر بیٹھ کے نبی تے درود پڑھ دے وہ نبی بھی راضی ہو جائے گا اللہ بھی راضی ہو جائے گا کدے سنی مسلک ذلیل نہیں ہوئے گا گلاں جی اعلی حضرت دیاں کرنا ہے جے گلاں ولیاں دیاں کرنا ہے کردار ولیاں والا اپنا لے قسم خدا دی زمین بھی گواہی دے گی آسمان بھی گواہی دے گا گلیاں بازار گواہی دیون گے وہ سچا مذہب ہے تے سنیاں دا ہی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق اس کا محبت چلو سونیو مختصر جی آپ دا تھوڑا بہت کوئی تعارف پیش کیتا ہے میری گال ذہن چ رکھو تو پتہ نہیں ہے علماء کے سامنے بیٹھ کے بیان کرنا کتنا مشکل کام ہے پھر بھی میں الحمدللہ کوشش کیتی ہے انہاں دی داد صرف انہاں دی آمین آمین انہاں دی محبت دے نال میں جو کچھ بیان کیتا ہے اللہ تعالیٰ اس کو قبول فرماوے اللہ تعالیٰ میرے تواڈے واسطے ذخیرہ آخرت بناوے ہدایت دا سامان بناوے یار زندہ صحبت باقی آخر اندر پیر باو دا شیر ہے تے گل گئی ہے موقع ذرا ذوق نال بولو سبحان اللہ ساڈا پیر باو بولے ہے تے فرماندا کیویں ہے سین سن فریاد پیراں دے پیرا ایک آندا شرک ہو گیا میں کہا جائے کدھر نکلے ادھر ہی وڑ جا اوئے جے تینوں شرک نظر آوندا ہے اساں ایندا شرک ڈٹ کے کران گے اساں پیر باو دے نال جاواں گے انشاءاللہ جدھر پیر باو جائے گا اساں بھی ادھر چلے جاواں گے یاد رکھ لو او خیرات دے کول شیخ القرآن دے شیخ الحدیث ہون گے پر انہاں کول او بابے مہر علی ورگا نہیں ہوئے گا انہاں کول احمد رضا ورگا نہیں ہوئے گا انہاں کول بابے فرید ورگا نہیں ہوئے گا انہاں کول داتا حجویری ورگا نہیں ہوئے گا انہاں کول غوث الورا ورگا نہیں ہوئے گا او یاد رکھ لے تیرا مولوی لفظاں نال سمجھدا ہے او ساڈا بابا او ساڈے پیر ساڈے ولی خود زبان رسول تو سمجھن والے ہوتے ہیں ہاں وہ جنہ لفظاں نال یار نو سمجھیا ہوئے اور رولے وچ ہی رہ جاندے نے پر جنہ پیر مہر علی وانگو پردے چک کے یار نو تکیا ہوئے او آخدے نے مولویا چپ کر مہر علی ایتھے جا نہیں آ بولن دی ساڈا پیر بہو بولیا سناواں ذرا اونچی آواز نال بولو سبحان اللہ توجہ نال بولو نا سبحان اللہ فرمایا سین سن فریاد او پیرا دیا پیرا او بغداد والے سن فریاد او پیرا میری عرض سنی کل تھر کے میرا بیڑا یڑی او بچ کپڑاں دے جتھے مچھ نہ پیندے ڈردے پیر جلانی او محبوب بے سبحانی میری
خبر لیو چھٹ کر کے پیر جنا دے او سونا میرا باہو او تا بننے لگ دے تر کے گل کرنا تساں اگر صحیح ہوئے تو تائید فرمانی ہے. میرا دل مند ہے میں جی گفتگو کی تھی اعلی حضرت علیہ آپ دی روح بھی خوش ہوئی ہوگی. حضور شیخ الحدیث مفتی عبداللہ صاحب دی روح بھی خوش ہوئی ہوگی.